مرثیے دے کجھ اشعار نیں پہلے۔ لہو لہو ہو کے ڈب گئے سن حیات ویلے۔ لہو لہو ہو کے مائک کول کرو ذرا۔ تسی اگے ہو تھوڑے جیہے۔ جی۔ لہو لہو ہو کے ڈب گئے سن حیات ویلے، عجیب کرب و بلا دا منظر سی رات ویلے۔ واہ، عجیب کرب و بلا دا منظر سی۔ لہو لہو ہو کے ڈب گئے سن حیات ویلے۔ بھئی اچھا ہے۔ عجیب کرب و بلا دا منظر سی رات ویلے۔ تے میں ہور کتھوں لیاواں لبھ کے حسین کوئی۔ ہائے۔ میں ہور کتھوں لیاواں لبھ کے حسین کوئی۔ واہ۔ جو دین سوچے فلاح دین اپنی ذات ویلے۔ واہ۔ جو دین سوچے فلاح دین اپنی ذات ویلے۔ تے حسین دا ذکر انج نام نبی نال آوے کہ حمد دا جیویں ذکر آندا اے نعت ویلے۔ کہ حمد دا جیویں ذکر آندا اے نعت ویلے۔ تے ایہہ نوحہ بن جاوے نہ قصیدہ حسین تہاڈا۔ بہت اچھے۔ ایہہ نوحہ بن جاوے نہ قصیدہ حسین تہاڈا۔ قلم لکھے کیہڑی کیہڑی گل ہن صفات ویلے۔ واہ۔ قلم لکھے کیہڑی کیہڑی گل ہن صفات ویلے۔ بہت اچھے۔ تے اوہ سانوں سر چک کے جینا رخشندہ دس گیا اے۔ اوہ سانوں سر چک کے جینا رخشندہ دس گیا اے۔ پکاریے ہن حسین نوں ہی نجات ویلے۔ بہت اچھے۔ پکاریے ہن حسین نوں ہی نجات ویلے۔ واہ۔ اوہ سانوں سر چک کے جینا رخشندہ دس گیا اے۔ واہ واہ۔ پکاریے ہن حسین نوں ہی نجات ویلے۔ تے تھوڑے جیہے اشعار ہور نیں کہ روشنائی اتھرواں دی زمانے حسین دے۔ کیا کہنے، روشنائی اتھرواں دی۔ روشنائی اتھرواں دی زمانے حسین۔ زمانے حسین دے۔ ہوندے کدوں نیں زخم پرانے حسین دے۔ کیا کہنے۔ روشنائی اتھرواں دی زمانے حسین دے۔ ہوندے کدوں نیں زخم پرانے حسین دے۔ تے برچھی نہ نیزے، تیر نہ تلوار کر سکے۔ برچھی نہ نیزے، تیر نہ تلوار کر سکے۔ سجدے دے باجھ جھکدے نہ شانے حسین دے۔ سجدے دے باجھ جھکدے نہ شانے حسین دے۔ برچھی نہ نیزے، تیر نہ تلوار کر سکے۔ سجدے دے باجھ جھکدے نہ شانے حسین دے۔ تے شعر عرض ہے کہ تا حشر جگمگاوے گی حق سچ دی روشنی۔ بے شک۔ تا حشر جگمگاوے گی حق سچ دی روشنی، بلدی رہوے گی جوت سرہانے حسین دے۔ تا حشر جگمگاوے گی بھئی اچھا ہے۔ حق سچ دی روشنی، کیا کہنے، بلدی رہوے گی جوت سرہانے حسین دے۔ واہ۔ تے بھردے نیں ٹھنڈے ڈول جو مٹھی سبیل دے۔ کیا کہنے؟ بھردے نیں ٹھنڈے ڈول جو مٹھی سبیل دے۔ ڈول دے جواب نئیں۔ سب عاشقان، سب عاشق رسول دیوانے حسین دے۔ بھردے نیں ڈول ٹھنڈے، بھردے نیں ٹھنڈے ڈول جو مٹھی سبیل دے۔ سب عاشق رسول دیوانے حسین دے۔ تے پسرے علی نے کھولے، پسرے علی نے کھولے سی انسانیت دے در۔ کیا کہنے۔ پسرے علی نے کھولے سی انسانیت دے در، رکھنے نیں اپنے کول خزانے حسین دے۔ رکھنے نیں اپنے کول خزانے حسین دے۔ تے رخشندہ جگ تے پھیلے ہنیرے نوں ویکھ کے، رخشندہ جگ تے پھیلے ہنیرے نوں ویکھ کے، ہولا کراں گے دل نوں بہانے حسین دے۔ رخشندہ جگ تے پھیلے ہنیرے نوں ویکھ کے، سبحان اللہ، سبحان اللہ۔ ہولا کراں گے دل نوں بہانے حسین دے۔ روشنائی اتھرواں دی زمانے حسین دے۔ ہوندے کدوں نے زخم پرانے حسین دے۔ ماشاءاللہ جی۔ کیا کہنے، سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ مولا قبول فرمان الہی، آمین۔ روشنائی اتھرواں دی۔ ہائے ہائے۔ بسم اللہ، بسم اللہ۔ سلام۔ سچ قربانی دے کے، سچ قربانی دے کے ظلم نوں مار گیا۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ سچ قربانی دے کے ظلم نوں مار گیا۔ ظلم نوں مار گیا۔ صبر دے وار توں جبر قبیلہ ہار گیا۔ واہ۔ صبر دے وار توں جبر قبیلہ ہار گیا۔ واہ۔ اوہدا کوئی جواب نہیں لبھیا ویلے نوں۔ بہت اچھے۔ بہت اچھا۔ کوئی جواب نہیں لبھیا۔ اوہدا کوئی جواب نہیں لبھیا ویلے نوں۔ اوہ ویلے نوں نیزے تے للکار گیا۔ واہ، اوہ ویلے نوں نیزے تے للکار۔ نیزے تے۔ اوہدا کوئی جواب نہیں لبھیا ویلے نوں۔ واہ۔ اوہ ویلے نوں نیزے تے للکار گیا۔ جس دے سینے شوق شہادت پلیا سی، جان دی بازی لا کے سچ نتار گیا۔ بہت اچھے۔ اوہ چاہندا تے پانی اوہدیاں مشکاں کردا۔ بہت اچھے۔ ایہہ اچھا بھائی۔ اوہ چاہندا ایہہ اچھی لائن ہے۔ تے پانی اوہدیاں مشکاں بھردا، اپنی پیاس جو حق دے اتوں وار گیا۔ واہ، واہ، بہت اچھا۔ اوہ چاہندا تے بہت اچھا۔ پانی اوہدیاں مشکاں بھردا، اپنی پیاس جو حق دے اتوں وار گیا۔ اوہ چاہندا تے آب حیاتی سجدے کردا۔ اوہ چاہندا تے آب حیاتی سجدے کردا، وار کے جند ایمان توں خضر نوں چار گیا۔ واہ۔ اوہ چاہندا تے ویلا اوتھے ہی رک جاندا۔ کیا کہنے۔ اوہ چاہندا تے ویلا اوتھے ہی رک جاندا، اوہ ویلے دی سرحد توں جد پار گیا۔ بہت اچھا۔ بہت اچھا۔ اوہ چاہندا تے کنے اوہدی موڑنی سی۔ اوہ چاہندا تے کنے اوہدی موڑنی سی۔ اوہ چاہندا تے کنے اوہدی موڑنی سی۔ واہ۔ اپنے لہو نال حق دا روپ نکھار گیا۔ بہت اچھے۔ ظالم اگے جھکنا وڈا ظلم اے نیر۔ آہا۔ ظالم اگے جھکنا وڈا ظلم اے نیر، مظلوماں دی سوچ حسین نکھار گیا۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ جی۔ تشریف لیان تے بارگاہ امام وچ نالے اپنا نذرانہ عقیدت پیش کرن تے دوستاں دا شکریہ وی ادا کرن۔ بہت شکریہ ڈاکٹر صاحب، بڑی مہربانی ڈاکٹر جواد صاحب۔ اج ساڈے کول پروگرام نوں کنڈکٹ کر رہے نیں جناب راہی صاحب تشریف رکھدے نیں، علی زریون تشریف لیائے فیصل آباد توں، غلام حسین ساجد صاحب، شزا نوید اور محمد نجمی صاحب دی صدارت۔ اور میں پلاک ولوں، اپنے ولوں اور اپنی ڈائریکٹر جنرل میڈم بینش فاطمہ ساہی ہوراں ولوں تہانوں ساریاں نوں اج دی اس محفل مسالمہ چ جی آیاں نوں آکھنا واں۔ بسم اللہ۔ اور ایہہ محفل اور اس طرح دیاں جنیاں وی محفلاں نیں، اسی میڈم دی ایہہ بڑی ہی شفقت ہیگی اے ساڈے نال کہ اسی جیہڑی وی پرپوزل ایہناں اگے رکھی اے، ایہناں نے ہمیشہ اوہنوں ایکسیپٹ کر لیا، من لیا اور اوہ اسی پروگرام کیتے، بڑے اچھے ہوئے اور اوہ وی۔ وفا دا اکھر کدوں سی بنیا، لکھاں اج تک قیاس آئے۔ وفا دا اکھر کدوں سی بنیا، وفا دا اکھر کدوں سی بنیا، لکھاں اج تک قیاس آئے۔ وفا دے اکھر وجود پایا جدوں تے غازی عباس آئے۔ وفا دے اکھر وجود پایا جدوں تے غازی عباس آئے۔ تے جناب مولا حسین دے حوالے نال کہ عقل دی حد نوں کی ماننا اے۔ ہاں۔ عقل دی حد نوں کی ماننا اے، میں ہور کنا کو جاننا اے۔ بہت اچھے، بہت اچھے۔ عقل دی حد نوں کی ماننا اے، میں ہور کنا کو جاننا اے، حسین سینے دا چاننا اے۔ بہت اچھے۔ بڑی اچھا ہے۔ ہور کنا کو جاننا اے۔ بھائی، اچھا اے۔ حسین سینے دا چاننا اے، حسین سوچاں دے رکھ دی چھاں اے۔ ہائے ہائے۔ حسین سوچاں دے رکھ دی چھاں اے، حسین عقلاں توں وی اگانہہ اے، حسین اللہ دے گھر دی تھاں اے۔ بھائی واہ، واہ، واہ۔ حسین عقلاں توں وی اگانہہ اے۔ بہت اچھے غزل۔ حسین اللہ دے گھر دی تھاں اے، حسین ازلاں دا سلسلہ اے۔ حسین ازلاں دا سلسلہ اے، حسین انتاں دا رابطہ اے۔ بہت اچھے، بہت اچھے۔ حسین انتاں دا رابطہ اے، حسین عرشاں دی نوری راہ اے۔ آہا۔ حسین عرشاں دی نوری راہ اے، حسین مقتول کربلا اے۔ واہ۔ حسین تفسیر مصطفیٰ اے۔ واہ۔ حسین تأویل مرتضیٰ اے، حسین تدبیر مجتبیٰ اے۔ بہت اچھے، بہت اچھے۔ حسین تدبیر مجتبیٰ اے، حسین اللہ دا فیصلہ اے۔ آہا۔ حسین اللہ دا فیصلہ اے۔ واہ، واہ۔ اور جناب راہی صاحب، شعر اے کہ حسین نیزے تے گل کہی اے۔ ہائے ہائے۔ حسین نیزے تے گل کہی اے، حسین اسم الٰہ دا حی اے۔ واہ، واہ۔ بھائی واہ، واہ، واہ۔ بھائی واہ، واہ۔ نیزے تے گل کہی اے۔ بھائی واہ، واہ، واہ۔ جواد صاحب، حسین نیزے تے گل کہی اے، حسین اسم الٰہ دا حی اے۔ حسین صبر و رضا دا مچ اے۔ واہ، واہ۔ حسین صبر و رضا دا مچ اے، حسین پورے دا پورا سچ اے۔ حسین صبر و رضا دا مچ اے۔ حسین صبر و رضا دا مچ اے۔ حسین پورے دا پورا سچ اے۔ بہت اچھے۔ اور حسین میرا مرن تے جین اے۔ حسین میرا مرن تے جین اے، حسین پورے دا پورا دین۔ حسین میرا مرن تے جین اے۔ حسین میرا مرن تے جین اے، حسین پورے دا پورا دین اے۔ بے شک۔ جے عشق حرفاں نوں چن رہیا اے۔ ہاں۔ جے عشق حرفاں نوں پن رہیا اے، میرے عقیدے نوں چن رہیا اے، قسم قلم دی جو پڑھ رہیا واں، حسین مولا اوہ سن رہیا۔ کراں گا کہ بلال ولوں وچھائی گئی اس فرش آزاد تے اپنے سلام دا نذرانہ پیش کراں۔ بسم اللہ، بسم اللہ حضور، بسم اللہ بھاویو۔ وڈیاں دی محفل ہے۔ ہائے۔ تے ساڈا عقیدہ تاں ایہہ ہی ہے، کم از کم میرا تاں، جدوں وڈیاں دی محفل ہووے، وڈے اوتھے موجود ہوندے۔ ہاں، بے شک۔ بصد احترام اک اعتراف کرنا ہے کہ جو کجھ میرے کول، ایہہ سارا حسین دا ہے۔ ہائے۔ جو کجھ ہے میرے کول، ایہہ سارا حسین دا۔ جو کجھ ہے میرے کول، ایہہ سارا حسین۔ ایہہ سارا حسین دا اے۔ میری تے سوچ نوں وی سہارا۔ ہائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جو کجھ میرے کول سارا حسین دا اے، میری تے سوچ نوں وی سہارا۔ سہارا حسین دا اے۔ حسین دا اے۔ تے ڈاچی اے میرے بوہے تے ایویں نہیں بہہ گئی۔ ڈاچی اے میرے بوہے تے ایویں نہیں بہہ گئی، ککھاں دی کلی اتے چبارا حسین دا اے۔ بہت اچھے۔ سبحان اللہ۔ حیدری، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا کہنے راہی صاحب۔ کیا کہنے۔ دو شعر۔ بسم اللہ، بسم اللہ۔ کہ پڑ دانے نوں پینہدا رہندا ہے۔ ہائے۔ پڑ دانے نوں۔ پڑ دانے نوں واہ واہ۔ پینہدا رہندا ہے، دانا مڑ وی جیندا رہندا ہے۔ پڑ دانے نوں پینہدا رہندا ہے، دانا مڑ وی جیندا۔ مڑ وی جیندا رہندا ہے۔ نیزے تے بس ہکے ہی پڑھیا ہے۔ آہا، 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 آہا۔ شعر ویکھیا۔ آہا، آہا۔ پڑ دانے نوں پینہدا رہندا ہے، دانا مڑ وی جیندا رہندا ہے۔ نیزے تے۔ نیزے تے بس ہکے ہی پڑھیا ہے، اونج قرآن پڑھیندا رہندا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، یا حسین، یا حسین، یا حسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اک شعر کہ کربل تیکر موت دا مطلب موت ای آ۔ یار، بہت اچھا۔ کربل تیکر موت دا مطلب موت دا مطلب موت ای آ۔ موت ای آ۔ کربل پچھوں موت حسینی لنگر اے۔ واہ، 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 واہ۔ کیا مصرع۔ واہ، واہ، واہ۔ تے خاقان ماشاءاللہ بڑی اچھی نظم پڑھ گیا۔ کیا سوہنا جی، کیا سوہنا۔ دو نکیاں نکیاں نظماں۔ بسم اللہ، بسم اللہ رائے صاحب، تبرک ہے۔ کہ نوویں رات، ہائے۔ نظم دا عنوان ہے۔ ہائے، ہائے، ہائے۔ جگنوآں ورگا چانن ہایا۔ ہائے۔ نھیرا نوویں رات دا ہانی۔ ہائے، ہائے۔ جگنوآں ورگا چانن ہایا۔ نھیرا نوویں رات دا ہانی۔ سکی ریت فرات دے پانی وانگوں۔ ہائے ہائے۔ سکی ریت فرات دے پانی۔ فرات دے پانی وانگوں وا دے ہنجواں پچھے اڈ پئی۔ ہائے۔ واہ، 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 بہت اچھے۔ سکی ریت فرات دے پانی وانگوں وا دے ہنجواں پچھے اڈ پئی، پر اس وا دے اتھرو بھٹا۔ ہائے۔ غلام حسین ساجد صاحب بھٹا سمجھدے نیں۔ پر اس وا دے واہ، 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 واہ۔ اتھرو بھٹا، اگ دا سیک وی اگ دے پلے کوئی نہ۔ گھر ہا میرا۔ اچھی لائن ہے، سبحان اللہ، پھر پڑھنا جی۔ اگ دا سیک وی، پر اس وا دے اتھرو بھٹا۔ واہ، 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 واہ۔ اگ دا سیک وی اگ دے پلے کوئی نہ۔ گھر ہا میرا شاں شاں اوپری۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ گھر ہا میرا۔ پر اس وا دے اتھرو بھٹا، اگ دا سیک وی اگ دے پلے کوئی نہ۔ گھر ہا میرا شاں شاں اوپری، کربل ہائی یا میں ہا کربل۔ ہائے۔ واہ، واہ، واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اک ہور ایڈی بسم اللہ، بسم اللہ۔ کہ نظم دا عنوان ہے تک۔ جی۔ اک تاں ہوندا تکنا، اوہ نہیں۔ تک۔ جیہڑی ہمت ہوندی۔ ہاں جی۔ تک۔ تک۔ ویلے ہک دے آکھیا پینڈیا۔ ہاں۔ ویلے ہک دے آکھیا پینڈیا، سنگ کدی نہیں بھنڈدے سنگت۔ واہ، بے شک۔ ویلے ہک دے آکھیا پینڈیا، سنگ کدی نہیں۔ سنگ کدی نہیں بھنڈدے سنگت۔ چنگے سنگی ٹرن توں پاہلوں انگ لیندے نیں راہ دا بھار۔ واہ۔ انگ لیندے نیں راہ دا بھار۔ راہ دا بھار۔ ویکھیں نا اوہ کتھے جا کے، ویکھیں نا اوہ کتھے جا کے، میں سنبھالیا نال دا کوئی نہیں۔ واہ۔ ویکھیں نا اوہ کتھے جا کے، میں سنبھالیا نال دا کوئی نہیں۔ نال دا کوئی نہیں، نال دا کوئی نہیں۔ کتھوں میں پرتی کے آیا، ہائے۔ توں اودوں دا اجے وی ایتھے ریت دے ٹبیاں کول کھلوتا ایں۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ توں اودوں دا اجے وی ایتھے ریت دے ٹبیاں کول۔ ریت دے ٹبیاں کول کھلوتا ایں۔ کسے کھلاریا ای کہ یا مڑ، کسے کھلاریا ای کہ یا مڑ تک دا بھیڑیا ساہ کڈھاؤں ایں۔ واہ۔ واہ۔ پینڈے ویلے ول نجھا کے ویکھیا تے اس ویکھن وچوں نمی جیہی اک ورثی بولی۔ واہ۔ ویکھیا تے اس ویکھن وچوں نمی جیہی ورثی۔ نمی جیہی اک ورثی بولی۔ توں ٹرنا ایں نوٹ کے اکھیں، منزل اکھ اگھیڑیاں دسدی۔ واہ۔ ماشاءاللہ۔ بہت اچھے، بہت اچھے۔ دو بولیاں تے اک ٹپا بس کہ تینوں شرم نہ پانیاں آئی۔ ہائے، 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 ہائے۔ تینوں شرم نہ پانیاں آئی۔ شرم نہ پانیاں آئی، وے تسیاں دی تانگھ مر گئی۔ ہائے۔ ہائے، ہائے۔ تے جدوں بجھ کے تے بلیا ڈیوا۔ واہ، واہ، واہ۔ جدوں بجھ کے تے بلیا ڈیوا، وفاواں نوں معراج ہو گئی۔ واہ، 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 واہ۔ بہت اچھا۔ تے ٹورے، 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 واہ۔ ٹورے، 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 نی اوہنے کی میدان ہرنا، جیہڑا پنج تن پاک نوں سورے۔ سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ حق دی رمز روایت بنیا، ہر اک کم حسین دا۔ ہاں، بہت اچھا۔ بے شک۔ حق دی رمز روایت بنیا، ہر اک کم حسین دا۔ ہر اک کم حسین دا۔ 14 صدیاں مگروں وی نہیں رکیا قدم حسین دا۔ بہت اچھے۔ واہ، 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 واہ۔ حق دی رمز روایت بنیا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات۔ ہر اک کم حسین دا۔ واہ، واہ، واہ۔ 14 صدیاں مگروں وی نہیں رکیا قدم حسین دا۔ واہ، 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 واہ۔ چر تائیں میں اپنے قدماں تے نہیں کھڑیا رہنا جے۔ واہ۔ چر تائیں میں اپنے قدماں تے نہیں کھڑیا رہنا جے۔ اندروں اندروں کھوری جاندا اے مینوں غم حسین دا۔ ہائے، ہائے، ہائے۔ بہت اچھے، بہت اچھے۔ چر تائیں میں اپنے قدماں تے نہیں کھڑیا رہنا جے۔ اندروں اندروں کھوری جاندا۔ اندروں اندروں کھوری جاندا اے مینوں غم حسین دا۔ اوس دیہاڑے جاگ پئی سی کربل دی تقدیر میاں۔ آہا۔ اوس دیہاڑے جاگ پئی سی کربل دی تقدیر میاں، جدوں مدینے وچ ہویا سی سوہنا جنم حسین دا۔ ہائے۔ اوس دیہاڑے جاگ پئی سی کربل دی تقدیر میاں، جدوں مدینے وچ ہویا سی۔ جدوں مدینے وچ ہویا سی سوہنا جنم حسین دا۔ کوئی نیواں نہیں کر سکیا مویاں وی سر اوہدے نوں۔ آہا۔ کوئی نیواں کر نہیں سکیا مویاں وی سر اوہدے نوں۔ میرے مولا نے رکھیا سی ڈاہڈا بھرم حسین۔ ہاں۔ میرے مولا نے رکھیا سی ڈاہڈا بھرم حسین دا۔ میری اکھاں وچ وی ہنجواں اپنے دیوے بال لئے۔ بہت اچھے۔ میریاں اکھاں وچ وی ہنجواں اپنے دیوے بال لئے۔ سچ پچھو تاں ہن ہویا جے میتھے کرم حسین دا۔ سبحان اللہ۔ بہت اچھا۔ یا حسین۔ بھائی، اچھا شعر۔ یا حسین، یا حسین، سبحان اللہ۔ اکھاں وچ وی ہنجواں اپنے دیوے بال لئے۔ اچھا ہے بھائی۔ سچ پچھو تاں ہن ہویا جے میتھے کرم حسین دا۔ سبحان اللہ۔ بھاویں دوویں بازو کپ لو، بھاویں سینہ چیر دیو۔ آہا، آہا۔ بھاویں دوویں بازو کپ لو، بھاویں سینہ چیر دیو۔ بھاویں سینہ چیر دیو۔ اسی تے نیواں ہون نہیں دینا کدی وی علم حسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اسی تے نیواں ہون نہیں دینا سبحان اللہ۔ کدی وی علم حسین دا۔ ساجد، اوڑک مک جانی اے کفر تے کالک دی شاہی۔ جی، بے شک۔ ساجد، اوڑک مک جانی اے شاہی کفر تے کالک دی۔ حق دا چانن کردا رہندا اے اج وی دم حسین۔ واہ، واہ، واہ۔ حق دا چانن کردا رہندا اے، واہ، واہ۔ اج وی دم حسین۔ واہ، واہ۔ جیو حضور۔ حق دی رمز روایت بنیا، ہر اک کم حسین دا۔ 14 صدیاں مگروں وی نہیں رکیا قدم۔ بس سبحان اللہ۔ بہت اچھا، بہت اچھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہت اچھا۔ بہت خوبصورت۔ بینش فاطمہ ہوراں دے انہاں خیالات اور کلمات دے نال ہی میں دعوت کلام دیواں گا بابا نجمی ہوراں نوں۔ بابا نجمی پنجابی ادب دا تے متھے دا جھمر نیں، تسی سب جاندے ہو۔ تے بہت ہی عمدہ لکھن والے اور بہت ہی پڑھن دا جیہڑا انداز ہے، اوہ وی بہت عمدہ۔ تے ساڈے لئی مان دی گل ہے، اج دی محفل دی صدارت کر رہے نیں بابا نجمی۔ بہت محبت جی۔ سب توں پہلی گل تے کہ میں پتہ نہیں اس قابل ہے ساں کہ مسابقے دی صدارت کراں یا نہ کراں۔ بہرحال خاقان صاحب نے زیادتی کیتی میرے نال ایتھے بٹھا کے۔ کلیاں نوں میں ویسے ہی اپنے آپ نوں نکا نکا جیہا محسوس کرن ہوندا ساں، تہاڈے وچ بہندا تے خود میرا قد وڈا ہوندا۔ بہرحال بڑی مہربانی جواد صاحب۔ جی، ارشاد۔ بہت اچھی شاعری، جو سلام اپنی عقیدت دے مطابق دوسرا سے سنایا۔ بہرحال بالکل ماڑا چنگا جو ہے، سنو کہ کنج اڑی دا ظلماں اگے۔ واہ۔ کنج، ظلم صاحب۔ بسم اللہ۔ کنج اڑی دا ظلماں اگے۔ ظلماں اگے، دس حسین گیا۔ کنج اڑیدا ظلماں اگے دس حسین گیا۔ واہ۔ ایسے لئی تے لوں لوں ساڈے وس۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ کنج اڑیدا ظلماں اگے دس حسین گیا۔ ماشاءاللہ۔ ایسے لئی تے لوں لوں ساڈے وس حسین گیا۔ کیا بات۔ تے ڈگے فلک یا دھرتی پاٹے، رشتہ ٹٹے کنج۔ واہ، واہ، واہ۔ ڈگے فلک یا دھرتی پاٹے، رشتہ ٹٹے کنج۔ لا لا دے پیچاں دے نال کس حسین گیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ڈگے فلک یا دھرتی پاٹے، رشتہ ٹٹے کنج۔ لا لا دے پیچاں دے نال کس حسین گیا۔ تے تیری میری لج بچاون کملی والیا ویکھ۔ تیری میری لج بچاون کملی والیا ویکھ، جھکھڑاں وچ طوفاناں ساڈا پھس۔ جھکھڑاں وچ طوفاناں ساڈا پھس حسین گیا۔ جھکھڑاں وچ طوفاناں ساڈا پھس حسین گیا۔ تے اوہنوں اپنی جنت اوہدے کرنی پے گئی ناں۔ بہت اچھے۔ اوہنوں اپنی جنت اوہدے کرنی پے گئی ناں۔ اینا اوہدی روح دے اندر تس۔ اینا اوہدی روح دے اندر تس حسین گیا۔ اینا اوہدی روح دے اندر تس حسین گیا۔ تے اتری جدوں مصلے اتے تیراں والی فوج۔ ہائے۔ اتری جدوں مصلے اتے تیراں والی فوج، پٹی پٹی نال دوتھڑاں بس حسین گیا۔ اتری جدوں مصلے اتے، اتری جدوں مصلے اتے تیراں والی فوج، ہائے ہائے۔ پٹی نال دوتھڑاں زینب بس حسین گیا۔ ہائے ہائے ہائے۔ تے جناب بی بی زینب دے بارے چند مصرعے کہ زینب ورگی بھین نہ کوئی۔ ہائے، ہائے، ہائے۔ زینب ورگی بھین نہ کوئی، بے شک بھیناں ہون گیاں۔ زینب ورگی بھین نہ کوئی، بے شک بھیناں ہون گیاں۔ تے جیویں ویر نوں زینب روئی، انج بھیناں نہ روندیاں۔ زینب ورگی بھین نہ کوئی، بے شک بھیناں ہون گیاں۔ جیویں ویر نوں زینب روئی، انج بھیناں نہ رون گیاں۔ تے کجھ زیور بھیجے ظالماں نے، شعر سنو۔ کجھ زیور بھیجے ظالماں نے، بنوا کے ہتھ لوہاراں دے۔ کجھ زیور بھیجے ظالماں نے، بنوا کے ہتھ لوہاراں دے، وچ خط دے لکھیا زینب نوں، بھرجائیاں تیریاں پاؤن گیاں۔ ہائے، ہائے، ہائے۔ وچ خط دے لکھیا زینب نوں، بھرجائیاں تیریاں پاؤن گیاں۔ اج تازہ سلام ہے، بہت کاٹیا سی۔ میں کاکا صاحب نوں کہیا سی جناب کہ شعر سنو، سلام ہے کہ اپنے نال عمل دے کیتا۔ بابا جی، اپنے نال عمل دے کیتا۔ عمل دے کیتا اچا قد حسین۔ اپنے نال عمل دے کیتا۔ اپنے نال عمل دے کیتا اچا قد حسین۔ کوئی وی، کوئی وی، کوئی وی نہیں ہو۔ اپنے نال عمل دے کیتا اچا قد حسین۔ کوئی وی، کوئی وی، کوئی وی نہیں ہو چھڈی حد حسین۔ کوئی وی، کوئی وی، کوئی وی نہیں ہو چھڈی حد حسین۔ تے جیہڑا کلمہ جیہڑی دنیا پڑھدی پئی اے اج۔ جیہڑا کلمہ، جیہڑا کلمہ جیہڑی دنیا پڑھدی پئی اے اج، رب دی قسمے زیر زبر وی اوہدی شد حسین۔ واہ، واہ، واہ۔ بھائی، واہ، واہ، واہ۔ جیہڑا کلمہ، جیہڑا کلمہ، بھائی، کیا جیہڑی دنیا، جیہڑی اسی مسلمان اس واسطے جیہڑی استعمال کیتا اے۔ واہ واہ۔ ساری دنیا نہیں استعمال کیتی۔ واہ واہ واہ۔ باقی تاں پڑھدے وی نہیں ہے نا کلمہ۔ کہ جیہڑا کلمہ جیہڑی دنیا پڑھدی پئی اے اج، رب دی قسم اے، زیر زبر وی اوہدی شد حسین، تے ایویں جھوٹی طاقت اتے کھلر گیا یزید۔ ایویں جھوٹی طاقت اتے کھلر گیا یزید۔ ساڈا دین کرن لئی اچا، اگے ودھ حسین۔ ساڈا دین کرن لئی اچا، اگے ودھ حسین۔ تے شعر سنو کہ نال نال ادب دے اٹھ کھلونی دنیا رب سمیت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بھائی واہ، واہ، واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نال ادب دے، نال ادب دے اٹھ کھلونی دنیا رب سمیت۔ اوہو۔ منچ خدا تے اتے آیا ساڈا جد حسین۔ واہ، واہ، واہ۔ نال ادب دے اٹھ کھلونی دنیا رب سمیت، منچ خدا دے اتے آیا ساڈا جد حسین۔ منچ خدا دے اتے آیا ساڈا جد حسین۔ تے شعر سنو، تے کربل دے وچ جنھے ساڈی، شعر حضور، حضور بسم اللہ۔ کربل دے وچ جنھے ساڈی رب تے رسول دی سانجھی گل کرن لگا۔ واہ، واہ، واہ۔ کربل دے وچ جنھے ساڈی سانجھی جنگ لڑی۔ ہائے، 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 ہائے۔ کربل دے وچ جنھے ساڈی سانجھی جنگ لڑی، نبیاں دے سردارا اپنا دوہتا سد حسین۔ نبیاں دے سردارا اپنا دوہتا سد حسین۔ تے جنا وی سی بھار کفر دا مکے وچ مدینے۔ جنا وی سی بھار کفر دا مکے وچ مدینے، اپنے موڈھیاں اتے سارا لتا لد حسین۔ اپنے موڈھیاں اتے سارا لتا لد حسین۔ تے ظالم دے درباروں بابا جیہڑی شرط وی آئی۔ ظالم دے درباروں بابا جیہڑی شرط وی آئی، اپنی جتی تھلے دھر کے کیتی رد حسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ظالم دے، یا حسین۔ ظالم دے درباروں بابا جیہڑی شرط وی آئی، اپنی جتی تھلے دھر کے کیتی رد حسین۔ سبحان اللہ۔ اپنی جتی تھلے دھر کے کیتی رد حسین۔ تے شعر سنو، مقطع ایسا آخری کہ ساری دنیا کوکے بابا، مردے نہیں شہید۔ ساری دنیا کوکے بابا، مردے نہیں شہید۔ میں وی تائیوں پٹ رہیا واں، مریا کد حسین۔ بھائی واہ واہ۔ ساری دنیا، ساری دنیا کوکے بابا۔ ایہہ جیہڑا نا میں وی ساری دنیا کوکے بابا، مردے نہیں شہید۔ او میں وی تائیوں، میں وی تائیوں پٹ رہیا واں، مریا کد حسین۔ سبحان اللہ۔ میں وی تائیوں پٹ رہیا واں، مریا کد حسین۔ بابا جی، بابا جی، بی بی زینب سرکار دا مطلع سنا دینا، بھیناں رون گیاں۔ ہاں، اور زینب بھی آ۔ زینب ورگی بھین نہ کوئی۔ زینب ورگی بھین نہ کوئی۔ زینب ورگی بھین نہ کوئی، بے شک بھیناں ہون گیاں۔ جیویں ویر نوں زینب روئی، انج بھیناں نہ رون گیاں۔ لو صدقہ ویر حسین دا جے۔ لو صدقہ ویر حسین دا جے، ایہہ جوڑی میرے پتراں دی۔ لو صدقہ ویر حسین دا جے، ایہہ جوڑی میرے پتراں دی۔ جیویں جی کردا جے مار دیو، نہ اکھیاں سوگ مناؤن گیاں۔ جیویں جی کردا جے مار دیو، نہ اکھیاں سوگ مناؤن گیاں۔ کجھ زیور بھیجے ظالماں نے، بنوا کے ہتھ لوہاراں۔ کجھ زیور بھیجے ظالماں نے، بنوا کے ہتھ لوہاراں دے، وچ خط دے لکھیا زینب نوں، بھرجائیاں تیریاں پاؤن۔ کجھ وچ، thank you جی۔ ماشاءاللہ جی بابا۔ مولا قبول فرمان حضور، مولا قبول فرمان۔ اوہنوں ہائے ہائے۔ اپنی جنت